آج کو بندہ فوت ہوندے او دے فوت ہون دے بعد او دے بیوی بچے روندے نے قاری نوید الحسن لکھوی صاحب دنیا تو گئے نے تے ہر شیخ الحدیث رو رہا سی، ہر خطیب رو رہا سی، ہر عالم دین رو رہا سی۔ انج کہہ لو قاری صاحب جاندیاں سانو کہہ گئے نے کہ اکھاں جی دو میٹیاں زمانہ مینوں روے گا اکھاں۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة وَلَنَجْزِيَنَّهُمْ أَجْرَهُمْ بِأَحْسَنِ مَا كَانُوا يَعْمَلُونَ۔ غور کر کے ویکھ لو جو آیا وچ قرآن ہے، رب نو جو پسند ہے او دولت ایمان ہے۔ غور کر کے ویکھ لو جو آیا وچ قرآن ہے، رب نو جو پسند ہے او دولت ایمان ہے۔ رب نو جو پسند ہے او دولت ایمان ہے۔ اج بھرا بھرا دا نہیں، پتر پیو تے ماں دا نہیں، شرم مصطفیٰ دا نہیں، خوف کچھ خدا دا نہیں۔ اج بھرا بھرا دا نہیں، پتر پیو تے ماں دا نہیں، شرم مصطفیٰ دا نہیں، خوف کچھ خدا دا نہیں۔ اپنی جات گھر بشر، اپنی جات گھر بشر، بنیا ناڈو خان گئے۔ رب نو جو پسند گئے او دولت ایمان گئے۔ غور کر کے ویکھ لو جو آیا وچ قرآن گئے، رب نو جو پسند گئے او دولت ایمان گئے۔ بے پردگی تے بے گیائی دا دور گئے، گھراں دے وچ فلماں ڈرامیاں دا شور گئے۔ بے پردگی بے گیائی دا دور گئے، گھراں دے وچ فلماں ڈرامیاں دا شور گئے۔ اے وی کدی سوچ آئی تھی جو گھر جوان گئے، رب نو جو پسند ہے او دولت ایمان ہے۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات، کبریائی، بڑائی، تنہائی، شہنشاہی، بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص۔ درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت، رحمت دو عالم، آقا کائنات، حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار معزز سامعین و سامعات، بزرگوں، بھائیوں، نوجوان ساتھیوں، واجب الاحترام معززات، مکرمات، پردہ نشین، روحانی، اسلامی ماں اور بہنوں، اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے، پروردگار عالم ساڈا ساریاں دا اج دا اس مقام تے جمع ہونا، خطبہ جمعہ سننا سنانا، اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڑھے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بڑھا ہے۔
جو میں بیان کراں اللہ تعالیٰ شرح صدر فرمائے کتاب و سنت دے مطابق مینو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ زیوکار سامعین و سامعات، قرآن پاک دے 14ویں پارے سورہ نحل دی آیت نمبر 97 تساں احباب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کیتی۔ اللہ تعالیٰ نے اس آیا مبارکہ دے اندر مومن اور مومنہ دی پاکیزہ زندگی دا تذکرہ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم من عمل صالحا من ذکر او انثی وهو مؤمن، جو بھی عمل کرن والا چاہے مرد ہوئے چاہے عورت ہوئے، شرط وے کہ مومن ہونا چاہیے، ایسا با عمل مرد ایسی با عمل عورت جڑے ایماندار نے مومن نے، فرمایا فَلَنُحْيِيَنَّهُ حَيَاةً طَيِّبَةً، اللہ تعالیٰ انہاں لوگاں نو ضرور پاکیزہ زندگی عطا کرے گا۔ وَلَنَجْزِيَنَّهُمْ أَجْرَهُمْ بِأَحْسَنِ مَا كَانُوا يَعْمَلُونَ، اور جڑے انہاں نے نیک عمل کیتے نے اللہ تعالیٰ ضرور انہاں نو انہاں دے عملاں دا اجر عطا کرے گا، جزا عطا کرے گا۔ اس آیا مبارکہ دے اندر اللہ تعالیٰ نے خواتین دا بھی تذکرہ فرمایا، مردان دا بھی تذکرہ فرمایا، اسلام دی سر بلندی واسطے جتھے بڑے بڑے لوگاں قربانیاں دیتیاں، اپنے ایمان دی حفاظت واسطے بڑے بڑے مرداں اپنیاں جوانیاں لٹائیاں، اپنے وطن دیاں قربانیاں دیتیاں، جسم بدن دیاں قربانیاں دیتیاں۔ ہر دور دے اندر ایمان والے اپنے ایمان دی حفاظت واسطے اپنیاں جاناں دیاں بازیاں لاندے رہے۔ امت محمدیہ اس امت دے لوگ جنہ دا نبیاں تو بعد افضل مقام افضل البشر بعد الانبیاء ابو بکر سیدنا حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ نے اپنے ایمان نو بچان واسطے اپنا مال بھی قربان کیتا، اپنے ایمان دی حفاظت واسطے اپنے جسم تے زخم بھی برداشت کیتے، اور اپنے ایمان دی حفاظت واسطے اپنے وطن دی بھی قربانی پیش کی تھی۔ اسی طرح نبی پاک علیہ السلام دے کئی ایک صحابہ جنہ دے جسم دا انگ انگ کٹیا گیا لیکن انہاں اپنے ایمان نو نہیں چھڑیا۔ جی میں مرداں اپنے ایمان نو بچان واسطے قربانیاں پیش کیتیاں نے، ایویں خواتین نے بھی اپنے ایمان دی حفاظت واسطے قربانیاں پیش کیتیاں، اور اسلامی معاشرے نو خوبصورت بنان دے اندر خواتین دا بڑا اہم کردار ہے۔ جس قدر ساڈا معاشرہ گندا ہو چکی ہے، ساڈے معاشرے دے اندر بےہودگی، بے حیائی، برائی دا سیلاب آ چکی ہے، اس وقت بھی امت دیاں بیٹیاں نو، امت دیاں ماما نو، امت دیاں بہناں نو اپنا کردار ادا کرن دی اشد ضرورت ہے، کیونکہ ماں دی گود پہلی درسگاہ ہویا کر دی، ماں دی گود دندروں اچھی تربیت ملے، گھر سنور جاندے، بچے سنور جاندے۔
جس قوم دیاں گوداں جس قوم دیاں ماواں دیاں گوداں صاف ستھریاں اور پکیزہ ہون انہاں قوماں دا مستقبل روشن اور محفوظ ہویا کردہ ہے۔ اور جس قوم دیاں ماواں دیاں گوداں دندر بچہ لیٹ کے فلم ویکھے، ڈرامہ ویکھے، مجرا ویکھے، گانا سنے، انہاں قوماں دا مستقبل تاریک ہندے اور تباہی تے بربادی مقدر بن جاندی۔ بڑا اہم عنوان ہے، ہر گھر دی ضرورت ہے، ہر ماں بہن واسطے اہم پیغام ہے، اور ہر مرد واسطے اس ضروری ہے کہ اپنے گھر دے اندر اپنی بہن نو، اپنی بیٹی نو، اپنی ماں نو، اپنی بیوی نو کتاب و سنت دی روشنی تو آشنا کرے تاکہ ساڈا معاشرہ سمر سکے۔ اسلامی تعلیمات دی روشنی دے اندر ہی معاشرہ سمر سکدے، اس تو علاوہ اور کوئی نصاب اس معاشرے نو سمار سکدا۔ اسلامی تعلیم دا جڑا نصاب ہے نا، یہی معاشرے دی ستھرائی اور سوارنے دا سبب بن سکتا ہے۔ باقی سارے جتنے بھی نصاب نے یہ جہالت دے گڑے نے، زلالت دے گڑے نے، کدرے نہ کدرے جا کے زلالت دے اندر جہالت دے اندر سٹ دیندے نے۔ اسلام جہالت تو بھی بچاندے، زلالت تو بھی بچاندے، گمراہی تو بھی بچاندے، شرک تو بھی بچاندے، رسم و رواج تو بھی بچاندے، بدعات تو بھی بچاندے۔ اپنے بچیاں نو، اپنیاں بچیاں نو اسلامی تعلیم تو آشنا کرو تاکہ ساڈا معاشرہ سمر سکے۔ اللہ تعالیٰ نے ایمان والیاں دا ایمان مضبوط کرنے واسطے قرآن پاک دے اندر کئی ایک مثالاں بیان کیتیاں نے۔ انہاں مثالاں دے اندروں اللہ تعالیٰ نے سورہ تحریم دی سیکنڈ لاسٹ آیا مبارکہ دے اندر ایک عورت دے ایمان دی مثال بیان کیتی، اور انشاءاللہ میں اپنی گفتگو دا آغاز اسی مثال تو کراں گا تاکہ ماما بہنہ نو اس بات تے یقین ہو جائے سارا کچھ ہی ایمان ہوندا ہے۔ بندے دے دامن دے اندر ایمان رہ جائے باقی سارا کچھ جاندا ہے تے جائے ایمان جانا چاہیے دا، کیونکہ باقی ساریاں چیزاں عارضی نے۔ اے انہی دیر تک نے جنی دیر تک بندے دیاں ساواں سلامت نے۔ جدوں ساواں دی ڈور ٹوٹ جانی ہے انہاں ساریاں چیزاں نالوں رشتہ ٹوٹ جانا ہے۔ تے ایمان ایک ایسی چیز ہے جڑی بندے دے نال نال ہے، جڑی چیز بندے دے نال نال ہے، ہر جگہ تے نال ہے۔ اور آئیے توجہ کرنا، غور کرنا، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ إِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ وَنَجِّنِي مِنْ فِرْعَوْنَ وَعَمَلِهِ وَنَجِّنِي مِنَ الْقَوْمِ الظَّالِمِينَ۔ اللہ فرما دینے مثال ایمان والیاں واسطے، مثال ایمان والیاں واسطے، ضرب اللہ مثلا للذین آمنوا امرأۃ فرعون، کی دی مثال ایمان والیاں واسطے فرعون دی بیوی دی، کی دی فرعون دی بیوی دی۔ اللہ ادھے تو پتہ چل دے ایمان ہوئے تے پاویں اپنے آپ نو رب کہن والا بدبخت ہوئے، او دے گھر دے اندر بھی بندہ ہوئے تے ایمان ڈولدا۔ اللہ اکبر، ایمان اجدا ہونا چاہیے۔ ضرب اللہ مثلا للذین آمنوا امرأۃ فرعون، اس بدبخت نے سجدہ آسیہ سلام اللہ علیہ بڑے ظلم کیتے نے، بڑیاں زیادتیاں کیتیاں نے، اے شہانہ لباس
رانیاں والا ملکاں والا لباس اتار کر کے غریباں والا فقیراں والا لباس پہنن تے مجبور کر دیتا ہے، لیکن بی بی آسیہ نے ایمان چھڑیا، ایمان نہیں چھڑیا۔ قیامت تک آن والی عورتاں واسطے مثال بن گئیاں۔ اے جڑیاں شادیاں تے بے پردگی ہے نا، اے شادیاں تے بے پردگی، اے مخلوط سلسلہ بازاراں دے اندر بے پردگی، اے ساڑے دکاناں دے اندر بے پردگی، ساڑے بازاراں دے اندر بے پردگی، رشتہ داری دے اندر بے پردگی۔ ایدہ بڑا بہترین جواب دیتا ہے سیدہ آسیہ نے۔ ایک پاسے دنیا دیاں عیشاں کون، دنیا دیاں عشرتاں کون، دنیا دا سکون ہوئے، دنیا دا آرام ہوئے، دنیا دیاں تمام نعمتاں کون، تے ایک پاسے ایمان ہوئے۔ سارا کچھ ٹھکرایا جا سکتا ہے، ایمان ٹھکرایا جا سکتا ہے، ایمان نو چھڑیا جا سکتا اچھے کہنے کی کریے ان مجبوری ہے رشتہ داری جو ہے کی کریے مجبوری ہے رشتہ داری جو ہے۔ اللہ اکبر، ایڈی کیڑی مجبوری ہے رشتہ داری دی کہ جدے اندر بے پردگی ہونی، ایڈی کیڑی مجبوری ہے رشتہ داری دی کہ بے حیائی ہونی ہے۔ اسلام نے جڑی چیز دے اندر رکاوٹ پیدا کر دیتی ہے او دے اندر میرے واسطے بھی خیر ہے، تیرے واسطے بھی خیر ہے، مرد واسطے بھی خیر ہے تے عورت واسطے بھی خیر ہے، لیکن اسی اپنی مرضی دی خیر لب دے پھرنے ہاں۔ آج شادیاں دا سیزن چل رہی ہے، سرے عام سارا کچھ ہو رہا ہے، ایمانی غیرت نظر ہی نہیں آندی، حیا نام دی چیز ہی نظر آندی۔ اللہ اکبر میرے بھائیو، اللہ دی قسم معاشرے دی تباہی دا بہت بڑا سبب بے حیائی ہویا کردا ہے، معاشرے دی بربادی دا سبب بے حیائی ہویا کر دیئے، تے ساڑھے معاشرے دے اندر بے حیائی نو گناہ سمجھے جاندا، بالکل انہوں تے گناہ ہی نہیں سمجھے جاندا، یہ فیشن بن گیا۔ اللہ پڑھے لکھے کر دیندار کرانے نمازی کرانے دا ماحول شادیاں دے موقعیاں تے بے پردگی بے حیائی۔ اللہ اکبر، لغار کرنا توجہ کرنا۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے فرعون دی بیوی دا ذکر کیتا، اللہ دی قسم قربان جاواں اس عورتوں جن نے دنیا دیا عیش و عشرت نو ٹھکرا کر کے ایمان نو سینے لگائے، پھر ایمان نو سینے لگائے، ہر تکلیف برداشت کیتی ہے، ہر دکھ برداشت کیتے، جسم دے اندر میکھاں برداشت کر لیاں نے، لیکن ایمان نہیں چھڑیا۔ کلی کلی میکھ لگ دی سی تے پوچھ دے سن فرعون نو رب مننی ہے یا عرشاں والے رب نو رب مننی ہے، تے جواب دے اندر سیدہ آسیہ کہندیاں سن میرا رب عرشاں والا رب ہے، جڑا تیرا بھی رب ہے، سارے جگ دا رب ہے، سارے جہان دا رب ہے۔ ایڈا ایمان مضبوط سی، ادھر تکلیفاں مل دیاں پیاں سن تے ادھر بی بی نے رب نال کالاں ملا لیاں۔ قرآن کہندا ہے اذ قالت رب ابن لی عندک بیتا فی الجنہ، اللہ سنیا میں مال چھڑے نے، کوٹھیاں چھڑیاں نے، اللہ ون سمنیاں نعمتاں ٹکرائیاں نے، ون سمنے کپڑے اتار کے فقیرانہ اے غریباں والا لباس پہنے آئے، اور میرے اللہ مینوں دنیا دا کار نہیں چاہی دا، مینوں تیرے کولے جنت دا کار چاہی دا ہے۔ اللہ اکبر، اللہ مفسری لکھ دینے حلے تک بی بی آسیہ دی روح پرواز نہیں سی ہوئی، اللہ تعالیٰ نے سارے پردے گھٹا کر کے بی بی آسیہ نو جنت دندرو دا محل وکھا چھڑے آئے۔ اللہ اکبر، اللہ میریو بہنوں، اے دنیا دی زندگی عارضی زندگی ہے، پتہ نہیں کیڑے ویلے پیغام اجل آ جانے، کیڑے ویلے سامان دی دور ٹوٹ جانی ہے، تے اپنے ایمان دی حفاظت کرنی جے، اپنے ایمان دی حفاظت کرنی ہے۔ جدو ایک عورت اپنے ایمان دی حفاظت کر دیئے، پھر اپنیاں بیٹیاں واسطے مثال بن جاندی ہے، اپنے بیٹیاں واسطے مثال بن جاندی۔ کالی نا میں ایک گھر دے اندر گیا ماں، ہونا میں نو گل سنائی،
کہن لگے ساڈی والدہ محترمہ جدوں ساڈے گھر دے اندر آئیاں سن میرے والد صاحب نال نکاح ہویا سی عقیدہ تن ٹھیک نہیں سن شرک و بدعات رسم و رواج دے اندر پائیاں جاندیاں سن لیکن اللہ تعالی نے عقیدے دی سمجھ دے دتی ہے ہن ساڈے کولوں کو کمی کوتاہی ہو جاندی ہے لیکن ساڈی ماں نے نہ کدی نماز چھڈی ہے نہ ساڈی ماں نے کدی روزہ چھڈیا ہے تے نہ کدی رسم و رواج والے سانو کم کرن دیتے نے یہ ایک بی بی اپنے ایمان دا پیرا دین دیئے اپنے ایمان دی حفاظت کر دیئے پھر اپنے بچیاں واسطے مثال بن جان دیئے اپنے گھر والے واسطے مثال بن جان دیئے یہ قرآن پاک نے اس واسطے اس خوبصورت ایمان والی بی بی دے ایمان دا تذکرہ فرمایا ضرب اللہ مثلا للذین آمنوا امرأة فرعون اذ قالت رب ابن لي عندك بيتا في الجنة عندك بیتا فی الجنہ اللہ نے جنت دے اندر مقال وکھا دیتے نے جنت دے مکان وکھا دیتے نے وجہ کے آگے ایمان دی حفاظت کیتی ہے میری بہنوں اپنے ایمان دی حفاظت کرو اپنے گھر والیاں واسطے آئیڈیل بن جو اپنے گھر والیاں واسطے نمونہ بن جو پھر معاشرہ سمر جائے گا ماں دی گود پہلی درس گائے ماں دی گود پہلی درس گائے انج دا نمونہ بڑھنا چاہیے انج دی مثال بڑھنی چاہیے میں تواڈے سامنے بخاری پاک دی روایت پیش کرنا چاہنا ہاں میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دی سالی محترمہ سجدہ اسماء بنت ابی بکر رضی اللہ تعالی بولو رضی اللہ تعالی بڑیاں بڑیاں خواتین اسلام دیاں اپنے امام دیاں پہرے دار نے میں صدقے جاواں اللہ دی قسمیں کدی وقت نکال کے میری بہنوں سجدہ اسماء بنت ابی بکر دی سیرت نو پڑھو انہاں دے کردار نو پڑھو پہلے دن تو لے کے زندگی دے آخری دن تک انہاں دی زندگی کتنی خوبصورت ہے انہاں دی زندگی کتنی پیاری ہے انہاں معاشرے نو سوارن واسطے کیسا کردار ادا کیتا ہے اے میں بخاری دی حدیث تانوں سنان لگا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دی صحابیاں نے حضرت ابو بکر دی بیٹی نے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا دی بہن نے اللہ ایڈا اچا کرانے ایڈا اللہ کرانے ایڈا اچا خاندان نے سیدہ فرما دیا نے جو میرا نکاح حضرت زبیر رضی اللہ تعالی عنہ کو دینا لویا نا حضرت زبیر کو زیادہ دولتا کوئی نہیں سن بس ایک اونٹ سی ایک گھوڑا سی اللہ اکبر اللہ فرما دیا نے اس گھوڑے نو میں آپ چران جایا کر دی سی اس گھوڑے واسطے میں آپ چارہ لے کے آیا کر دی سی صدقے جاواں قربان جاواں حضرت اسماء نے دسی ہے باپ پاویں جتنا مرضی بلند مقام والا ہوئے جس باپ نے جدے نال نکاح کر دیتے او دی عزت دا خیال کرنا عورت فرض ہو جاندا ہے حضرت ابو بکر اس امت دے سب تو افضل بشر نے اس امت دے سب تو افضل انسان نے لیکن سیدہ فرماندیاں نے میں آپ اس گھوڑے واسطے چارہ لے کے آندی سا اس گھوڑے نو میں آپ چرایا کر دی سا اللہ اکبر اللہ آج تے ذرا چیئرمین دی تھی ہوئے تے او پیر زمین تے نہیں لگن دی ہندی دھیان نال میں نے گل کرے جے میرا ابا چیئرمین جے میرا ابا ایم پی اے جے اسی فلان جناب بیٹے بڑے ذمہ ہاں اسی نمبردار ہاں میرے نال گل دھیان نال کرنی اللہ اکبر اللہ لیکن صدقے جاواں اللہ دی قسمیں اے ویکھو انج معاشرے سمر دے جے انج ماحول سمر دے انج گھر سمر دے نے اللہ اکبر اللہ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دی صحابیاں کہندیاں نے میں آپ چارہ لے کے آندی
آپ اس جانور نو اس گھوڑے نو چرایا کر دی تے پانی بھی آپ اونٹ تے لد کے لے آیا کر دی آپ ہی آٹا گنیا کر دی بس میں نو روٹیاں پکانیاں نہیں سیاں دیا انصار دیا عورتاں میں نو روٹیاں پکا کے دے دیں دیا سڑ خدمت کر دیا حضرت اسماء حضرت زبیر دی اللہ غطان کو دیا فرما دیا نے نبی پاک علیہ السلام نے حضرت زبیر نو مدینے مبارک زمین دیتی سی تقریباً 2-2.5 کلومیٹر دا فاصلہ فرما دیا نے میں اچھے گٹلیاں چگن جایا کر دی اللہ کو اکبر اللہ اتھوں اٹھا کر کے اپنے سر تے لے آیا کر دی ایک دن ایسا بنیا ذرا توجہ کریا دے فرما دیا نے میں گٹھلیاں سر تے اٹھائیاں نے واپس گھر والا آ رہی ہیں میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام اپنے انصار صحابہ دنال چل دے آ رہے نے رحمت کائنات دیاں نظران میرے تے بیاں نبی پاک علیہ السلام نے پہچان لے تے اسماء نے آپ نے اپنی اونٹنی بٹھا دیتی ہے آپ فرما دینے اسماء سواری تے سوار ہو جاؤ اسماء سواری تے سوار ہو جاؤ تے حضرت اسماء فرما دیاں نے میری غیرت گوارا نہیں سی کر دی مرد نال موجود سن تے میں سواری تے سوار ہو جاواں اللہ کو اکبر لا او کو فیصلہ باد دے مرد نہیں سن او کو لاہور دے مرد نہیں سن او کو پنجاب تے پاکستان کراچی دے مرد نہیں سن کوئی ہندوستان دے مرد نہیں سن او ایسے مرد سن جڑے مدینہ پاک دے اندر رہن والے او ایسے مرد سن جنہاں دے امام دیاں گواہیاں رب نے دتیاں اولئک کتب فی قلوبہم الایمان او ایسے مرد سن ولکن اللہ حبب الیکم الایمان وہ ایسے مرد سن جنہ دے بارے قرآن نے دسیا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا پھر دھرتی مدینہ پاک دی اور جڑے لوگ سن وہ مدینہ پاک دے رہن والے وہ ایسے لوگ سن جنہ دے بارے قرآن نے دسیا وَالَّذِينَ آوَوْا وَنَصَرُوا اولئک هم المؤمنون حقا اللہ فرماتے نے حق تے اے سچ تے امام دے پکے ابدیم دے پکے لیکن سجیدہ اسماء فرما دیا نے میری غیرت گوارا نہیں سی کر رہی کہ انہاں مردان دے نار رڑ کے چلا کیڑا پکیزہ دور سی کیڑا مقدس دور سی جس دور کے اندر قرآن اتریا کردہ سی جس دور کے اندر وحی اتریا کردی سی اللہ اکبر اللہ کتنی کوئی ایمانی غیرت ہوئے گی حضرت اسماء بنت ابی بکر دی رضی اللہ تعالی عنہا تو جو کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام فرما دینے اسماء اونٹنی تے سوار ہو جا سواری تے سوار ہو جاؤ میں شرما گئی آؤں کیونکہ میری غیرت گوارا نہیں سی کر دی کہ میں مردان دے نار اڑ کے چلنا تے دوسری میں نو حضرت زبیر دی غیرت یاد آ گئی کیونکہ زبیر بھی بڑے غیرت مند سن یہ تو پتہ چل دے خامد غیرت مند ہوئے تے بیوی بھی ہے خامد غیرت مند ہوئے تے بیوی بھی غیرت مند پرا غیرت مند ہوئے تے پیڑا بھی غیرت مند بیٹا غیرت مند ہوئے تے ماما بھی غیرت مند اللہ اکبر اللہ باپ غیرت مند ہوئے تے بیٹیاں بھی غیرت مند کائنات دے لوگوں ساڑھے معاشرے اندر غیرت دی بڑی اشد ضرورت ہے ساڑھے معاشرے اندر حیاء دی بڑی اشد ضرورت ہے کیوں کا دے واسطے کائنات دے لوگوں اس بے گیائی نے قوم نو تباہ کر دیتا ہے اس بے گیائی نے قوم نو برباد کر دیتا ہے پڑھے لکھے کرانے اندر بے پردگی تے بے گیائی آگئی ہے غور کرنا اگلی جڑی گالے بڑی توجہ دینا سماعت فرمانا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نال نے لیکن سجدہ اسماء دا ایمان میں کھنا یہ بھی نہیں سوچیا کہ نبی پاک نال نے کوئی گالی میں مردان دے نار رڑ کے چل پہنیا نانا میں کائنات دے لوگوں حضرت اسماء بنت ابی بکر دی اللہ تعالیٰ نگا دا واقعہ کیوں سنائے یہ تے مدینہ سی مدینے دے اندر نبی پاک دے انصار سے آبا سن تے نبی پاک نال سن حضرت اسماء دی غیرت نے گوارا
گوارا نہیں کیتا میں نہ دے نال رل کے چلاں اج دی بیگن بیٹی دی غیرت کیویں گوارا کر لیندی ہے بازار دے اندر شاپنگ جا کرن واسطے کلیاں جان واسطے آؤٹ آف سٹی جان واسطے غیر محرماں دے نال اللہ کیویں غیرت گوارا کر لیندی ہے بازاراں دے اندر غیر محرماں دے نال رل کے چلن دی کیویں ہمت گوارا کر لیندی ہے نا میریو بہنو اپنے ایمان دی حفاظت کرو غیرت مند بنو حیادار بنو اللہ بے شرم تے بے حیا لوگاں دے نام مٹ جاندے نے تے غیرت مند لوگاں دے نام قیامت تک چمک دے رہن گے قیامت ویکھیا نہیں اللہ دی قسم اج تو 1450 سال پہلے حضرت اسماء بنت ابی بکر نے غیرت دا مظاہرہ کیتا ہے تے اج بھی انہاں دے ذکر ہوندے پے نے تے میں اللہ دی قسم راتی ایک کتاب دے اندر پڑھدا پیا سا میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دیئے صحابیاں حضرت اسماء بنت ابی بکر عمر کو 80-90 سال ہو گئی ہے تے حضرت اسماء دے بیٹے عراق تو ایک جناب لباس بڑا خوبصورت خرید کر کے لے آئے نے تے لباس ذرا بریک ہے اس لباس جنرو جسم نظر آمدہ سی تے حضرت اسماء نے لباس ویکھیاں تے اپنی اکھاں بند کر لیا نے اکھاں وچوں آنسو ڈولائے نے رو پئیاں نے تے بیٹا پریشان ہو گیا اماں جی کی گل فرمان لگیا بیٹا اے میں لباس نہیں پہن سکتی 80 سال دی عمر دے اندر 80 سال دی عمر دے اندر 80 سال دی عمر دے اندر حضرت اسماء فرما دیا نے میں بریک لباس پہن سکتی میں ایسا لباس نہیں پہن سکتی جدے اندروں میرا جسم نظر آمدہ عمر 80 سال ہو گئی ہے اور میری بہنوں ویکھو نا اے عورتاں نے جڑیاں معاشرے دے سوارم دا سبب بنیاں نے اے عورتاں نے جڑیاں معاشرے واسطے مثال بن گئیاں نے آؤ مثال بن جو مثال بن جو اللہ اکبر اللہ ہر عورت نو خیا کرنا چاہیے سب تو پہلا آئیے میں 4-5 آیتاں قرآن پاک دیاں پڑھاؤں میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اللہ فرماندے نے ان اللہ کان علیکم رقیبا بے شک اللہ تعالیٰ تواڈا نگہبان ہے اللہ تواڈیاں نگرانیاں کرن والے ہر عورت نو چاہیدا ہے کہ اللہ کولوں خیا کرے اللہ ہر وقت نگرانیاں کر لے آئے اور میری او بہنوں اور میرے بھائیوں اور میرے بزرگوں اللہ دی قسمیں آج ساڑھے سامنے ساڑھا باپ موجود ہوئے اسی اپنے باپ دا خیا کر دیا گناہ نہیں کر دے پرا موجود ہوئے پرا دی موجودگی دے اندر حیا کر دیا گناہ نہیں کر دے بہناں دی موجودگی دے اندر رشتہ داراں دی موجودگی دے اندر اپنے بڑیاں دی موجودگی دے اندر انہاں دا خیا کر دیا گناہ دے نیڑے نہیں جاندے تے رب تے ہر جگہ تے ویندا پہ آئے اللہ تے ہر جگہ تے نگرانیاں کردہ پہ آئے ان اللہ کان علیکم رقیبا اللہ نگرانیاں کر رہا ہے میریو بہنوں پراواں دا خیا کر دیاں بے خیائی نہیں کر دیاں جے باپ دا خیا کر دیاں بے خیائی دے کماں دے نیڑے نہیں جان دیاں جے تے اللہ فرما دے نے کل انما حرم ربی الفواحش ما ظہر منہا وما بطن اللہ تعالیٰ نے بے حیائی دے سارے کماں نو حرام قرار دے دیتا ہے رب کہہ رہی ہے اے بے حیائی دے سارے کماں نو میں حرام کر دیتا ہے یہ اللہ فرمان دینے والا تقرب الفواحش ما ظہر منہا وما بطن باپ کولوں ڈر دیاں بے حیائی تو بچ دیو براہاں کولوں ڈر دیاں بے حیائی تو بچ دیو تے اللہ فرماندے نے بے حیائی دے کماں دے نیڑے بھی جانا قریب بھی نہیں جانا او پاویں ظاہری ہون تے پاویں پوشیدہ ہون تے پاویں علل اعلان ہون پاویں خفیہ ہون تے پاویں ظاہری ہون کوئی بھی بے حیائی
حیائی دا کم ہے او دے قریب نہیں جے جانا اللہ کو اکبر کیوں اللہ دا حیا کرنا ساڑھے ساریاں تے فرض بندا ہے میرے پیغمبر نے فرمایا میرے صحابہ اللہ دا حیا کرو جویں حیا کرن دا ککے صحابہ کہندے نے سونیاں الحمدللہ اسی اللہ دا حیا کر رہے ہیں میرے پیغمبر فرماندے دا معنی اے نہیں حیا دا معنی اے وے کہ تہاڈا سر بھی حیا کرے تہاڈی اکھ بھی حیا کرے تہاڈے کن بھی حیا کرن تہاڈا پیٹ بھی حیا کرے کی معنی سر دا حیا کیے اے سر بنایا رب نے تے جھکانا بھی سر بنایا بھی رب نے تے جھکانا بھی اکھ دا کی حیا ہے جتھوں اکھ نو روک ویکھن تو منع کیتے ادھر ویکھنا تے کناں دا کی حیا ہے جڑے غلط چیزاں سنن تو منع کیتے او غلط چیزاں سننیاں تے پیڑ دا حیا کی اس پیڑ دے اندر غریباں دا مال لے جانا یتیماں دا مال جانا ہے بیوہ دا مال لے جانا رشتے داراں دا مال جھوٹ کر بول کے فراڈ کر کے دھوکا دے کے اپنے پیڑ دے اندر مال نہیں لے کے جانا اللہ اکبر میرے بھائیو ایک بات نوٹ کر لو جڑا بندہ رب دا حیا نہیں کردا او دے نال وڈا کو بے حیا او دے نال وڈا کو بے شرم کوئی نہیں رب دا حیا کرن والے بن جو اللہ اکبر میں دو تین آیتاں تانوں قرآن پاک دیاں سناواں تاکہ تانوں تواڈے دلاں دے اندر تواڈے دماغاں دے اندر بات بیٹھ جائے جتھے بھراواں کولوں حیا کرنی ہے جتھے ماں باپ کولوں حیا کرنی ہے تے رب دا تے بہتا حق ہے اللہ کولوں حیا کیتا جائے کیونکہ بھرا دی نظر ہر جگہ تے نہیں باپ دی نظر ہر جگہ تے نہیں ماں دی نظر ہر جگہ تے نہیں لیکن رب دیاں نظراں اور میرے رب دا علم میرے رب دی بصارت توجہ کرنا حبیب اکبریہ جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اللہ فرماندے نے واللہ بصیر بما تعملون اللہ تعالیٰ ویندا ہے جو تسی کر دیو یہ اللہ فرماندے نے یعلم خائنۃ الاعین وما تخفی الصدور فرمایا جڑیاں تسی اکھاں دیاں خیانتاں کر دیو اللہ تعالیٰ انہاں نوں وی جان دے تے جو تسی چھپاندے ہو اللہ انہوں وی جان دے تے اللہ فرماندے نے واسروا قولکم او اجہروا بہ انہ علیم بذات الصدور فرمایا اللہ تعالیٰ تواڈیاں خفیہ بھی گلاں جان دے جو تسی بول دے ہو بھی جان دے اللہ تعالیٰ تے دلاں دے بھیتاں نوں بھی جاندا ہے اللہ اے دے تو پتہ چل دے اے جڑا کمبل لے کے موبائل چلاندے ہو رب ویندا ہے اللہ اکبر اللہ اے کمرے دیاں کنڈیاں لا کے اپنی تنہائی دے اندر اپنی تنہائی برباد کر دیو اللہ تعالیٰ اوتھے بھی ویندا ہے اور رات دے پیکج کال پیکج ساری رات دے کوئی نہیں سندا کوئی نہیں ویمدہ رب وہ بھی ویمدہ ہے اللہ اکبر اللہ حیا اپناؤ غیرت اپناؤ غیرت مند بن جاؤ اور یاد رکھنا ایک بات ذہن نشین کرنا اس وقت معاشرے دے اندر بہت بڑا کردار سوشل میڈیا تے اور سوشل میڈیا تے فیس بک تے یوٹیوب تے اتنا کو گند پھیلا دیتا گیا ہے اور کوئی نہیں پھیلان والا مسلمان بیٹیاں نے اللہ اپنے جسم دی نمائش کر دیا نظر آندیاں نے اپنے جسم دے عزا لوگاں دے سامنے پیش کر دیا نظر آندیاں نے بڑی معذرت دے نال ایک وقت ہوندا سی مسلمان بیٹی ایڈی با پردہ ایڈی غیرت مند ہویا کردی سی کہ سورج دیاں کرناں وی اے والاں نوں نہیں سی ویندیاں ہن اپنے گھر دی چار دیواری دے اندر بیٹھ کے اے ویڈیو بناندی اے ایدی بے حیائی ایدے جسم دی ساری نمائش سارا زمانہ ویندا پیا ہے حضرات اس معاشرے نوں بگاڑن دے اندر مین کردار اس وقت عورت دا ہے اس معاشرے نو برباد کرم دے اندر کردار عورت دے جتے معاشرے نو سوارم دا سبب عورت بن دیئے اوتے معاشرے دا بگاڑ بھی عورت سبب بن دیئے اور مثال دیجئے اللہ دے پیغمبر حضرت یوسف علیہ السلام ایڈے پاک باز نے کہ اکھ چک کے بھی غیر مارم والنی ویکھیا لیکن عورت نے ایسا بگاڑ پیدا کیتا کہ اللہ دے پیغمبر حضرت
حضرت یوسف علیہ السلام نو 10 سال جیل دے اندر گزارنے پہ 10 سال قید دے اندر گزارنے پہ اے عورت دا کیتا ہویا بگاڑ سی اے عورت دا پیدا کیتا ہویا بگاڑ سی عورت معاشرہ بگاڑے معاشرہ برباد ہو جاندے عورت معاشرہ سنوارے معاشرہ سمر جاندے آئیے اپنے گھراں دا خیال کیجئے اپنے گھراں دی بیٹیاں دا بہناں دا اللہ دی قسم تربیت دا خیال کیجئے کئی بندے شرم دے مارے اپنی بیٹی نال گل نہیں کر دے اپنی بہن نال گل نہیں کر دے جی کیویں بیٹی نو سمجھائیے کیویں بہن نو سمجھائیے میں دساں تو شرم والا ہوئے گا شرم کریا کر جدوں تیری بیٹی بہن غلط لباس پہن دیئے شرم کریا کر جدوں تیری بہن بیٹی موبائل غلط استعمال کر دیئے شرم کریا کر جدوں تیری بہن بیٹی بازار دے اندر بے پردہ جان دیئے تربیت کر لگیاں شرم کرن دی لوڑ اور جتے شرم کرنی سی اوتھے کیتی نہیں تے جتے رات دعوت دینی سی تربیت کرنی سی اوتھے شرماں دے کجے بن کے بہ گئے ہو اے ویکھو میرے پیغمبر نال ود کے غیرت مند کوئی نہیں میرے پیغمبر نال ود کے حیادار کوئی نہیں لیکن صدقے جاواں میرے پیغمبر نے غیرت والے بھی نے حیا والے بھی نے شرم والے بھی نے اور میرے پیغمبر دیاں بیٹیاں ایسے ماحول دے اندر پلیاں بڑیاں نے جتے صبح بھی قرآن پاک نازل ہوندے شام بھی قرآن پاک نازل ہوندے اور جڑا کرانا ہے ہی پاک باغ جڑا کرانا ہے ہی پاکے جڑا کرانا ہے ہی پکیزہ لیکن صدقے جاواں ایسے پکیزہ کرانے دندر اکھ کھولن والیاں بیٹیاں دیوی میرے پیغمبر نے تربیت کرن دی انتہا کر دیتی ہے اللہ اکبر اللہ اور امت نو دس دیتے ہے کرانا پاویں جتنا مرضی صاف ستھرا ہوئے کرانا پاویں جتنا مرضی نمازی ہوئے کرانا پاویں جتنا مرضی باپ پردہ ہوئے اپنیاں بچیاں دے تربیت دے معاملے دے اندر چپ رہنا نبی پاک دے کرانے تو ود کے نمازی کرانا میرے پیغمبر دے کرانے تو ود کے کوئی پردے والا کرانا میرے پیغمبر تو ود کے کوئی حیا والا کرانا لیکن نبی پاک نے تربیت دے معاملے دے اندر چپ کیتی تینوں کول بٹھائے کول بٹھا کے تربیت کیتی ہے اللہ اکبر اللہ او دی وجہ اے بیٹی دی عزت تے حرف نہیں آمدہ پورے خاندان دی عزت تے حرف آمدہ ہے ایک بیٹی دی تربیت بگڑ جائے سارے زمانے اندر رسوائی ہو جاندی ہے اللہ اکبر اللہ میں اپنیاں بہناں دے کے بھی درخواست کرانگا اے اپنے دوپٹے سنبھال کے رکھیا کرو اے تواڈے دوپٹے نہیں تواڈی والدہ دی تواڈی ماں دی عزت والی چادر ہے اے تواڈے دوپٹے نہیں اے تواڈے باپ دی عزت والی پگڑی ہے انہاں پگڑیاں نو گلیاں دا ککھ نہ بڑھاؤ انہاں چادراں نو گلیاں دا ککھ نہ بڑھاؤ اپنے ماپیاں دی عزت دا خیال کرو اپنے ماپیاں دی عزت دا خیال کرو اللہ کنج خیال کرنا ہے لو مثال لیجئے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے السلام نے بیٹی دیاں تربیتاں کی دیاں نے تربیتاں کی دیاں میرے پیغمبر نے تے اللہ دی قسمیں بیٹی نے بابا دیاں تربیت دیاں گلاں ایسیاں سینے لگائیاں نے اینڈ بازار دے اندر چل دیاں نے مجبوراً تیڈا سونا پردہ کر کے چل دیاں نے زمین تو پیران دے نشان بھی مٹ جانتے نے اللہ اکبر ایک پاس میرے پیغمبر دی بیٹی جنہ دیاں مثالاں آج بھی لوگ دیندے نے خطبیاں دے اندر علماء بیان کر دینے ایک پاس آج دی بیٹی بازار دے اندر گزر دیئے دی چال تے لوگ گلاں کر دینے دے لباس تے لوگ گلاں کر دینے تے نبی پاک دا فرمانے میرے پیغمبر فرماتے نے قرب قیامت ایسے لوگ آ جانگے میری امت دے اندر ایسا زمانہ آ جائے گا کہ لوگ وڈیاں وڈیاں سواریاں تو اتر کے مسجد اندر آنگے نمازاں پڑھن واسطے تے انہاں دیاں عورتاں نساءن کاسیاتن آریاتن ان ایسے لباس پہنے ہونگے جڑے لباس پان دے باوجود بھی برخنا نظر آنگیاں اللہ اکبر اللہ اے لعنتی عورتاں نے میرے پیغمبر نے فرمایا عورتاں لعنتی عورتاں نے اللہ اکبر اللہ لو دو چار حدیثاں سنو تے گل مکائیے میرے توڑے پیرو مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا عائشہ یا عائشہ یا کی اے عائشہ گر سن بچ کے رہنے چھوٹیاں چھوٹیاں گلاں انہاں تو بچ کے رہنے کیونکہ گل پاویں چھوٹی ہوئے گناہ پاویں چھوٹا ہوئے او دا حساب تے رب نوں دینا پینا ہے میریو بہنو اے بازار دے اندر بے پردہ نکلنا اے چھوٹا گناہ نہیں جے اے غیر محرم دے نال ہس ہس کے گلاں کرنا چھوٹا گناہ نہیں جے لمیاں لمیاں گالاں چھوٹا گناہ نہیں جے بازار دے اندر محرم تو بغیر شاپنگ کرن جانا چھوٹا گناہ نہیں جے میرے پیغمبر نے فرمایا 3 مرتبہ آپ نے فرمایا کوئی عورت بغیر محرم تو سفر تے نہ نکلے 3 مرتبہ آپ نے فرمایا 3 مرتبہ ایک حدیث دے اندر تے آندے نبی پاک فرماندے نے اگر بیت اللہ دے حج واسطے بھی جانے تے محرم تو بغیر جانا ایڈا مقدس سفر ہے تے محرم تو بغیر جا سکتی عورت تے کالج جا سکتی یونیورسٹی جا سکتی شاپنگ کرن جا سکتی اور شاپنگ کرن دی پابندی نہیں کالج جان دی پابندی نہیں یونیورسٹی جان دی نہیں پابندی لیکن نبی پاک نے فرمایا اگر بیت اللہ دا حج کرن بھی جانے تے محرم دے نال جانا ہے او دی وجہ کیے نبی پاک فرماندے نے جدوں عورت گھروں نکل دیے تے شیطان دی کنی تے ہو جاندا ہے شیطان نو مزین کر کے لوگاں دے سامنے پیش کر دے جدوں محرم نال ہوئے گا کسے دی جرت نہیں ہوئے گی اے دے وال نظر اٹھا کے ویکھ لوے اے دے تے حملہ آور ہو سکے اللہ اکبر اللہ میرے پیغمبر علیہ السلام دا اگلا فرمان سماعت فرمانا میریو بہنوں اپنے آپ نو سنوار لو معاشرہ سمر جائے گا اللہ اکبر اللہ رحمت کائنات علیہ السلام فرماندے نے جدوں کوئی عورت خوشبو لگا کے بازار کے اندر نکل دیے تے کس واسطے نکل دیے مسجد وال جا رہی ہے نماز پڑھن واسطے جا رہی ہے خوشبو لگا کے کتھے جا رہی ہے کتھے مسجد دے اندر کتھے مسجد دے اندر کا دے واسطے نماز واسطے خوشبو لگا کے مسجد وال کا دے واسطے نماز واسطے تو میرے پیغمبر فرماندے نے جنی دیر تک آ کے واپس غسل نہیں کر لیندی اللہ تعالیٰ دی نماز قبول ہی نہیں کردا وجہ کے آگے جتنے مرداں ایدی خوشبو محسوس کیتی ہے ایدے نامہ مال دے اندر گناہ لکھیا گیا ہے اوہ مسجد دے وال خوشبو لگا کے آن تو میرے پیغمبر نے منع کیتا ہے تے چے جائے بازار دے اندر خوشبو لگا کے جایا جائے کالج دے اندر خوشبو لگا کے جایا جائے یونیورسٹی دے اندر خوشبو لگا کے جایا جائے اللہ فرماندے نے ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا لهم عذاب علیم فی الدنیا والآخرہ واللہ یعلم وانتم لا تعلمون فرمایا وہ لوگ جڑے ایمان والیاں اندر بے خیائی پھیلانا چاہتے نے فرمایا ایڈے بدبخت نے ایڈے بد نصیب نے انہاں واسطے دنیا دے اندر بھی ذلت ہے تے آخرت دے اندر بھی ذلت ہے اللہ جان دے جو اللہ جان دے تسی نہیں جے جان دے میں ایک واقعہ بطور عبرت وانو سنانا چاہنا اللہ دی قسم میری زبان اجازت نہیں دیندی لیکن مجبوری ہے میں واقعہ سنا ایسے درجنوں واقعات تیرے ملک دے اندر پیش آندے رہندے نے اے جس مقام تے میں کھڑا تے تسی بیٹھے ہو ایتھوں تقریباً 35-40 کلومیٹر دے فاصلے تے اللہ اکبر اللہ پنڈ دا نام نہیں لینا چاہندا بدنامی نہیں کرنا چاہندا اوتھے ایک واقعہ پیش آیا 2-3 دوستاں نے پروگرام بڑھائے اج لڑکی لے کے آنی ہے شراب پینی ہے تے اودے نال بدکاری کرنی ہے انہاں بدبختاں شراب بھی پیتی ہے عورت بھی لے کے آندی ہے اودے نال بدکاری بھی کیتی ہے انہاں دے نال رل کے شراب پین والا انہاں دا تیسرا چوتھا ساتھی اس دن موجود نہیں سی اللہ اکبر بعد دے اندر رابطہ ہویا نا انہاں فون کیتا کہنے لگے آجا ساڑھے کولے لڑکی موجود ہے آکے بدکاری کر لے یہ بھی آگئے تینے کیا جاؤ نہ کیا جا اندر کمرے دے اندر چلا لے اتھے موجود ہے ایک گیا ایک کمرے دے اندر توجہ کرے آجے جوانو توجہ کرے آجے انہیں جا کے ویکھئے تے سامنے دی سکی پان جی موجود سی
میرے بھائی کس قدر اسی گر گیا، کس قدر جہالت دے دلدل دے اندر پھنس گیا، سیلاب نہ آنتے اور کیا ہوئے، زلزلے نہ آنتے اور کیا ہوئے، جدوں کدی کسی دی عزت وال نظر اٹھانے اپنے گھر وال بھی دھیان کریا کر، اپنی عزت وال بھی ویکھیا کر۔ اے اللہ تعالیٰ نے لوگاں واسطے ایک عبرت بنائی ہے، ایسے ایک نہیں کئی واقعات ہوندے نے، لیکن کم جڑے منظر عام تے آمدے نے۔ حضرات اللہ دے گھر دے اندر آئیو، ساڈی ذمہ داری ہے، مرد دی ذمہ داری ہے، الرجال قوامون علی النساء، مرد عورت دا نگرانے، باپ تے بیٹی دا نگرانے، پرائے تے بہن دا نگرانے، خاوند تے بیوی دا نگرانے، بیٹا تے ماں دا نگرانے۔ اور اے 2-3 دن بعد ایک بدبختی بدماشی پاکستان دے اندر ہونے والی ہے، عورتاں بازار دے اندر نکل گیاں، آزادی مارے دے نعرے لگان گیاں، سانو آزادی چاہی دی، کدے تو آزادی چاہی دی، باپ تو آزادی چاہی دی، بھراواں تو آزادی چاہی دی، خاماں تو آزادی چاہی دی، بیٹیاں تو آزادی چاہی دی۔ میں کہنا ذمہ داری نال مسجد دے اندر ممبر رسول تے کھڑا ہو کے کہنا جڑی عورت آزادی چاہندی ہے او دا دین نال کوئی تعلق نہیں، او دا دین نال کوئی تعلق، کیونکہ قرآن کے اندر الرجال قوامون علی النساء، عورت ہے ہی او جڑی مرد دی نگرانی دے اندر ہے، جڑی مرد دی نگرانی وچوں نکل گئی عورت نہیں، او دا دین نال تعلق۔ لیکن بد نصیبی پاکستان لا الہ الا اللہ دے نام تے حاصل کیتا گیا، تو اس ملک دے اندر ایسے ایسے نعرے، پھر ایسے ایسے پلے کاڑ کے بندہ ویک کے برداشت نہیں کر سکتا۔ اللہ اکبر، اللہ میرے بھائیو، آؤ اپنے گھراں دا خیال کریے، معاشرہ سنوارنے تے اپنیاں بیٹیاں دی تربیت کریے۔ اور میں اگے بھی شاید کئی جگہ تے بیان کر چکے ہاں، اس وقت پاکستان دے اندر سب تو زیادہ طلاق یافتہ عورتاں او نے جڑیاں زیادہ عصری تعلیم پڑھیاں ہوئیاں نے، دنیاوی تعلیم پڑھیاں ہوئیاں نے۔ وہ کہنی ہے نا تو ایم اے کیتا ہے تو میں بھی کیتا ہے، جڑی تعلیم تہذیب نہ سکھا سکے وہ تعلیم ہوندی، جڑی تعلیم اخلاقیات نہ سکھا سکے وہ تعلیم نہیں ہوندی، اور معاشرے دی بربادی دا سبب بندی ہے۔ اللہ اکبر، اللہ معذرت نال کئی بندے کہندے نے مولوی جی تسی جدوں آندے ہو سکولاں کالجاں دے دیوالے ہو جاندے ہو، یونیورسٹیاں دے دیوالے ہو جاندے، ایسیاں رپورٹاں آ رہی نے کہ بندہ سر پکڑ کے بیٹھ جاندے۔ کی ہو رہا ہے ملک پاکستان دے اندر؟ تعلیم دے نام تے قوم دیاں بیٹیاں نو تباہ کیتا جا رہی ہے، برباد کیتا جا رہا ہے، آئس تے لگا کے، نشے تے لگا کے، اور مسلمان دیاں بیٹیاں شراباں پیندیاں نظر آندیاں نے، چرس پیندیاں نظر آندیاں نے۔ اج دیاں بیٹیاں کل دیاں ماواں، تے جس قوم دیاں ماواں برباد ہو گیاں او قوماں برباد ہو گیاں۔ اج دا باپ کل دی کیسی ماں تیار کر کے جا رہی ہے، باپ مجرم ایک بیٹی دی تربیت بگاڑ کے جا رہے ہیں، اے ماں مجرم ہے اپنی بیٹی دی تربیت بگاڑ کے جا رہی ہے، کیونکہ ایک بیٹی بگڑ گئی، ایک نسل بگڑ گئی، ایک خاندان بگڑ گیا۔ آج دی بیٹی بگڑ گئی، کل دی ماں بگڑ گئی، کل دی تے جس قوم دیاں ماواں بگڑ جان او قوماں زندہ سلامت رہ سکدیاں نے، او قوماں برباد ہو جاندیاں نے، تباہ ہو جاندیاں نے۔ میرا اج دا جمعہ بڑا تلخ سی، باتاں تلخ سن، اگر میری زبان وچوں کوئی ایسا جملہ نکلیا جڑا تلخ ہوئے میں معذرت کراں گا، لیکن میرے بھائیو وقت دا تقاضا ہے، اپنے گھراں دے اندر اپنیاں بیٹیاں اپنیاں بہناں انہاں دی تربیت دا خیال کرو، اپنیاں بیٹیاں بہناں نو حیا سکھاؤ، سورہ نور دا ترجمہ پڑھاؤ اور سورہ مریم دا ترجمہ پڑھاؤ۔ اللہ اکبر، آخری گل کر کے گل ختم کرنا چاہنا، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام نے فرمایا، اے وکھیا جے
عورت دا کردار معاشرے نو سنوارن دے اندر تے بگاڑن دے اندر، معاشرہ سنوارے تے معاشرہ سنور جاندا ہے، معاشرہ بگاڑے تے معاشرہ بگڑ جاندا ہے۔ اللہ مولانا عبداللہ گرداس پوری رحمت اللہ کی تعالی اپنی تقریر دے اندر اکثر بیان کریا کر دے سن۔ میرے استاد محترم میر ابراہیم سیال کوٹی رحمت اللہ کی تعالی این کر کے شبان دا مہینہ مکن والا ہے تے اپنے مکان دی چھت تے بیٹھے نے، اللہ اللہ تے مسجد دا خادم آئے میر ابراہیم سیال کوٹی رحمت اللہ علیہ دے دروازے تے آ کے دستک دیتی ہیں تے میر صاحب دی والدہ محترمہ خادم نو پوچھن لگی مسجد دے اندر اس دفعہ قرآن پاک کون سنان والا ہے؟ اللہ کو اقبال خادم نے دسیا فلاں ابراہیم نامی بندہ مسجد دے اندر اللہ دا قرآن سنائے گا۔ تے ماں اچھی دینے بول کے کہنے لگی کدی میرا ابراہیمی اللہ دا قرآن مسلے تے کھڑے ہو کے سنائے گا؟ تے انج کر کے بیٹا مقام دی چھت تو نیچے اتر آئے، اللہ کو اقبال کہنے لگا ماں جی کی کہندے پیسوں؟ کہنے لگیاں میرے بیٹا میرا دل کر دے تو مسلے تے کھڑا ہو کے رب دا قرآن سنا میں، میرا بیٹا دل کر دے تو قرآن پڑھے مسلے تے کھڑے ہو کے تے میں تیرے پیچھے کھڑے ہو کے تیرا قرآن سنا۔ اللہ ماواں دیاں خواہشاں نے نا، اللہ اللہ آج دیاں ماواں دیاں خواہشاں تے اس دور دیاں ماواں دیاں خواہشاں، اللہ کو اقبال تے پتر بھی ماں دی قدر نو جانن والا، ماں دے مقام نو پہچانن والا کہنے لگا ماں جی تسی دعا شروع کر دیو میں محنت شروع کر دینا وا۔ ماپیاں دیاں دعاواں اللہ تعالیٰ موڑیاں نہیں جے کر داؤ، ماں نے دعاواں شروع کر دیتیاں نے، اللہ کو اقبال تے میر صاحب نے قرآن پاک یاد کرنا شروع کر دیتا ہے۔ پہلے دن رمضان شروع ہے پہلا پارا پڑھ دیتا ہے، دوسرے دن دوسرا پارا یاد کر لیا سنا دیتا ہے۔ رمضان دے 30 روزے گزرے نے تے میر ابراہیم سیال کوٹی قرآن دے حافظ بن جاندے نے۔ اللہ کو اقبال ایک ماں دی تڑپ، ایک ماں دی خواہش نے ایک بیٹے نو حافظ قرآن بڑھا دیتا ہے۔ میں نو یاد آئے اللہ کو اقبال یار کائنات دے لوگوں خوش نصیب ماں نے جڑے اپنے بچیاں واسطے اے قرآن پاک دے حفظ دیاں امیداں لا کے بیٹھیاں نے، دین دے علم دیاں امیداں لا کے بیٹھیاں نے۔ یاد رکھیاں جے کئی ماں پہ ایسے نے بچیاں دی زندگی اندر اس دنیا تو چلے جاندے نے تے کئی بچے ایسے نے جڑے ماں پیاں دی زندگی دے اندر چلے جاندے نے، لیکن اگر ماں باپ دنیا تو چلے جان بیٹا دین دا عالم ہوئے قرآن دا حافظ تے کاری ہوئے ایک قرآن پڑھ دے جاندے نے، اللہ قبرانو ٹھنڈیاں کردہ جاندہ ہے۔ اے ویکھیاں نہیں 3-4 دن پہلے جامعہ سلفیہ فیصل آباد دے بہت بڑے عالم دین اللہ کو اقبال حضرت قاری نوید الحسن لکھوی رحمت اللہ علیہ رحمتاں واسعہ اکثر نہ پروگرامات سی کٹھیا ہونا، میرے تو پہلا انہاں تلاوت کرنی اینڈ میرے سجے بیٹھے ہوندے سن، میں کہنا میرے تو پہلا قاری صاحب قرآن پاک پڑھ رہے سن، قرآن پاک دیاں چڑیاں لا رہے سن تے سینہ منور کر رہے سن، میں کہنا قاری نوید الحسن لکھوی حافظہ اللہ تعالی تے آج اللہ دی قسم رحمت اللہ علیہ کہندے ہم دل نو کو جھوندا ہے، اللہ قاری صاحب دی قبر نو جنت دا باغ بنا، اللہ قاری صاحب دی قبر نو تحت دے نگاہ فراغ فرما۔ ایک ماں نے اپنے بیٹے نو دین واسطے وقف کیتا ہے، قرآن واسطے وقف کیتا ہے، راج راج کے قرآن پاک پڑھے، میں کہنا پتہ نہیں کس خلوص نال قاری صاحب قرآن پڑھ دے رہنے، کس پیار نال قاری صاحب قرآن پڑھ دے رہنے۔ جامعہ سلفیہ فیصل آباد دی تاریخ دے اندر بڑے بڑے جنازے ہوئے نے، بڑے بڑے جنازے ہوئے نے، ایڈا وڈا جنازہ فیصل آباد تے جامعہ سلفیہ دی تاریخ دے اندر جنازہ نہیں ہویا جتنا بڑا جنازہ حضرت قاری نوید الحسن لکھوی رحمت اللہ علیہ دا ہے۔ میں کہندا پھرنا وا اوے کائنات دے لوگو ایتے کوئی بندہ دنیا تو جاندے او دے جان دے بعد او دے ماں پیو نو روندے نے، کوئی دنیا تو جاندے او دے جان دے بعد او دے بھیڑاں بھراؤ نو روندے نے، اج کوئی بندہ فوت ہوندے او دے فوت ہون دے بعد او دے بیوی بچے روندے نے۔ قاری نوید الحسن لکھوی صاحب دنیا تو گئے نے تے ہر شیخ الحدیث رو رہے سی، ہر خطیب رو رہا سی، ہر عالم دین رو رہا سی، انج کہہ لو
قاری صاحب جاندیاں سانو کہہ گئے نے کہ اکھاں جی دو میٹیاں زمانہ مینوں روے گا، اکھاں جی دو میٹیاں زمانہ مینوں روے گا، اپنا تے اپنا بیگانہ مینوں روے گا، اکھاں جی دو میٹیاں کئی لک لک رون گے، کئی بک بک رون گے، کئی لک لک رون گے، کئی بک بک رون گے، رو رو کے ہنجوں آندے ہار پرون گے، گلیاں دا یانا تے سیانا مینوں روے گا، گلیاں دا یانا تے سیانا مینوں روے گا، اکھاں جی تو میٹیاں زمانہ مینوں روے گا۔ اس مجمع کے اندر میرے کئی دوست بیٹھے نے جڑے کئی مرتبہ قاری صاحب نو ملے نے، میرے نال جا کے اللہ دی قسم احترام کرم دی حد کر دیندے سن، اکرام کرم دی یاد کر دیندے سن، اللہ کو اکبر اللہ۔ یہ دے پیچھے بھی ایک ماں نو کریڈٹ جاندے، ایک ماں نے اپنے بیٹے نو قرآن واسطے وقف کیتا ہے، اڈ پوری دنیا تے نام روشن ہو گیا ہے۔ میریو بہنوں ایسے بیٹے تیار کر جو جڑے تواڈے فوت ہون دے بعد لوگ انہاں دے نام تے رشک کر دے نظر آن، ایسے بیٹے تیار کر جو جنہاں نو قرآن دے نام تو یاد کیتا جے، جنہاں نو حدیث دے نام تو یاد کیتا جے، جنہاں نو دین دے علم دے نام تو یاد کیتا جے۔ عورت دا کردار ہے، عورت معاشرے نو سنوار بھی سکدی ہے، بگاڑ بھی سکدی ہے۔ اللہ ساڈے معاشرے دے اندر ایسیاں ماواں پیدا فرمائے جڑیاں معاشرے دے سوارم دا سبب بن جان۔ اللہ جو سنیا سنایا عمل کرم دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔